اللہ الرحمن الرحیم۔ میرے سوشل میڈیا دے تمام مخلص یاراں نوں، میرے پرستاراں نوں، لجداراں نوں، خودداراں نوں بندہ ناچیز مظہر نمائے دا محبت بھریا سلام۔ دوستو، کافی دن ہو گئے سی، میں کہ جناب دی سماعتاں میں دو شعر کر دیاں۔ اگر اچھے لگن تو میرے یوٹیوب چینل دا نام ہے مظہر نمانا، تے فیر جناب نے شفقت فرمانا، اوہنوں سبسکرائب وی کرنا، اور نال گھنٹی دا بٹن دبانا۔ مہربانی جی۔ جناب، تھوڑا عرض کر رہا کہ تینوں میرے جیہے لکھ، مینوں تیرے جیہا کوئی نہیں، او تیرا واقعی نیک نصیب اے۔ وی تینوں میرے جیہے لکھ، مینوں تیرے جیہا کوئی نہیں، او تیرا واقعی نیک نصیب اے۔ وی تیرے مگر قطاراں سنگت دیاں، او ساڈے ہوندے ہی کون قریب اے۔ تے کدی وسدا ہی نہ اے، ہن وسدا ہی نو۔ او قسمت دی کھیڈ عجیب اے۔ او تیرے شہر دے لوک مذاق توں پچھدن، کی حال ای درد غریب اے۔ دوستو، غربت دی اک مینوں نظم دی فرمائش ہوئی اے۔ میرا بہت ہی پیارا جیہا ویر اے جناب سرفراز ناصر وٹو صاحب، آفیسر نیں اسلام آباد پولیس دے، کہ اک نظم جیہڑی استاد عاقب ستیانوی صاحب دی لکھی ہوئی جناب دی میں سماعت کر رہا کہ میں غریبی دے طوفاناں وچ، میں غریبی دے طوفاناں وچ چھٹی کے وی میں زندہ ہاں۔ نشیمن لڑھ گیا میرا، میں اک بے گھر پرندہ ہاں۔ تے میری پلکاں تے ہر حسرت نمانی آ کے مر گئی ہے۔ میرے ہوٹھاں تے نبھیاں دی کہانی آ کے مر گئی ہے۔ میں دسنا ہے زمانے نوں جو کتنے بھار چائی وتنا، کیویں سر تے میں یک طرفہ کسے دا پیار چائی وتنا۔ بڑا خوش بخت او ویلا ہا جدوں او ہمسفر بنیا، مگر او ہمسفر میرا بڑا ہی مختصر بنیا۔ نہ میں اس نال گل کیتی، نہ اس میں در نگاہ کیتی، اسے مغرور پن اس دے میری زندگی تباہ کیتی۔ دوستو، او جس جا توں وداع ہویا، اتھائیں ڈیرے جما چھوڑے، اسے جاگیر وچ زندگی دے باقی ڈنگ نبھا چھوڑے۔ تے میری کلی دے کولوں، میری جھگی دے کولوں جد اس دا گزر ہوندا، ہمیشہ ہم قدم اس دے کوئی فردا بشر ہوندا۔ میری اکھیاں چ ہوندی برسات، او کی جانے، او سنگتی لین لاڈاں دا میرے جذبات کی جانے۔ مینوں اپنے مقدراں تے ایہو ارمان ہے یارو، میری نظماں تے غزلاں دا ایہو عنوان ہے یارو، کہ میں جس باجھوں کسے تے ایہہ نگاہیں تاندا وی نہیں، میں جس نوں ویکھ کے جینا ہاں، او مینوں جاندا وی نہیں۔ میں جس نوں ویکھ کے جینا ہاں، او مینوں جاندا وی نہیں۔ میں بہوں وڈا جرم کیتا ہے، ودا خود نوں سزا دینا۔ اوہدے کھریاں تے سر رکھ کے فقط اتنی صدا دینا۔ او جنہاں دے نال نت نبھدی اوہدی رنگین شام ہووے، رقیباں دے مقدراں نوں میری طرفوں سلام ہووے۔ رقیباں دے مقدراں نوں میری طرفوں سلام ہووے۔ تو دوستو، آخری دوہڑا جناب، کہ وچوں جدن پھرولیا اے کجھ نئیں نکلے۔ او وچوں جدن پھرولیا اے کجھ نئیں نکلے، او چھڑے دسن دے یار پہاڑ آئے۔ وی تسی شکر کرو تہاڈی کنڈ آ لگنی، او پچھوں نیت ساڈی دی آڑ آئے۔ وی دراصل حیات دے کجھ نئیں لگدے، او کسے وسدے سجن دی تاڑ آئے۔ او ساڈے سٹ گھتیاں چلو مٹ گئے نیں، او جیہڑا اندر چروکنا ساڑ آئے۔ دوستو، بڑی مہربانی۔ میں فیر اوہناں ویراں دا شکریہ ادا کردا جیہڑے ویر مینوں لائک کردے نیں، پسند کردے نیں، اچھے اچھے کمنٹس کردے نیں، او میرے نال پیار کردے نیں۔ جناب، دوواں ہتھاں نال جناب نوں سلام۔ بڑی مہربانی جناب، تھینک یو۔